اے میرا ویر آج تک سکا بھرا مدت بیمار پچھن نہیں بھی ویندا اج چاچا بیمار پچھن نہیں بھی ویندا اج اماں دے سینے وچ درد اماں نال محبت نہیں بھی ونیندا اج دکان تے ٹائم پورا پورا دینا ہے ابے دے سر وچ درد گوڈے وچ درد سینے وچ تکلیف ہے ہاں ابے کو ہسپتال نہیں بھی طبیعت چکنی بھی کرویندا خود سونے کمریاں وچ سمندا ہے ہی بڑھڑے ابے کو بھانے وچ سمیندا ہے ویندا خیال نہیں بھی کریندا جیندا کلمہ پڑھی آئی ان دی سیرت دیکھ میرے محمد کریم سائیں ان کو بھی پوچھن گئے کھڑن دھی کم دی ہے فرمایا میں بچی پریشان نہ تھی میں محمد عربی بدلے والا نہیں بھی میں محمد عربی فیر کھنن نہیں آیا فرمایا اے دغا کریں دیئے میں محمد عربی دعائی دے بنایا ایک کندے بچھیں دیئے میں تبا پرسی کرنا یا یہی میرے محمد عربی دی سیرت وے جہینے دل موگی دل انسانیت دے میاں میرے محمد عربی دی سیرت کو دیکھ کے میاں پتھر مرن والے کندے بچھا منا لے میرے محبوب کو جادوگر آکھنا لے ایک وقت آئے میرے محبوب دا کلمہ کھڑے پڑ دن اے میرے محمد عربی دے اخلاق دا اے میرا دوست کمالا سیرت تجیبات کمالا ہی واسطے 69واں سپارہ سورت قلم دی پہلی سطر بلین دی بھئیے اللہ دا قرآن دا سیندہ پہ غریب و امیروں اپنے ذہن چی آیت کو رکھو اے میرا ویر اپنی لینگویج اپنی زبان ٹھیک کرو اپنے عادات ٹھیک کرو اپنی سیرت ٹھیک کرو غمی تے خوشی ٹھیک کرو حسن اخلاق ٹھیک کرو بول چال ٹھیک کرو لین دین ٹھیک کرو میرے قابل قدر ساتھیوں رشتے تو تے میں نہیں بڑھے رشتے میرے رب صحیح نے بڑھے انہاں رشتیاں دا تقدس نسائے انہاں تقدس دا خیال کرو ابے دی عزت اماں دا مقام وہ دھیاں دی عزت بھینی دا مقام ہم سائیں دے حقوق اے میرا سونا اتنے اخلاق نال پیش آؤ ہاں جڑے ویلے تو ای دنیا تو ونجے اللہ دی قسم تیری جدائی تے محلے والے روندے کھڑے ہوئن اے شہر والے روندے کھڑے ہوئن جو حاجی صاحب بڑے اخلاق آلہا اے میرا ویر بے زبان بھی مجھے تھے کھڑے ہوئن حشرات الارض بھی اپنی زبان آنکھ دے کھڑے ہوئن اور رب دا نیک مانا محمد عربی دا غلام تو ہمیں تیری اخلاق دی وجہ کرے تیری ہمدردی دی وجہ کرے تیرے حسن اخلاق دی وجہ کرے تیری سونے عادتیں دی وجہ کرے تیری سخاوت دی وجہ کرے تیری مہمان نوازی دی وجہ کرے تیرے مٹھڑے بول بولن دی وجہ کرے تیری مٹھڑی بولی مٹھڑی زبان دی وجہ کرے خدا دیا رحمت آمدیاں محروم تھے بیٹھے آئے خدا دی قسم میرا ویرا جنہیں ویلے محمد عربی دا غلام بنوے سے اخلاق محمد عربی دی سیرت اپنے آپ کو ڈھال گنوں سے قیمتی بنوے سے ایوہ سے تا مٹھڑی بولی وچ دعوت دیون والے دعوت فکر دیتی ہے فرمایا میرا ویر اے آیت اندہ مفہوم تے و آخر دا پیا پڑھدا اللہ فرمینا میرے محبوب کو دیکھو وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ مٹھڑی بولی وچ اندہ مفہوم دعوت فکر دیون والی دیتی ہے تے کیا آکھے ذرا سوچ سمجھ کے چل جندڑی ہون موت آیا آج کل جندڑی ذرا سوچ سمجھ کے چل جندڑی ہون موت آیا آج کل جندڑی تو مفتی
عمر گزار دیتی کم رب دا محاذ وسار دیتی ہون بچن دی کر اٹ کل جندڑی ہون موت آیا اج کل جندڑی ذرا سوچ سمجھ کے چل جندڑی ہون موت آیا اج کل جندڑی تو اپنے کو برداشت نہیں بھی کریندا وے محلے والے تے کو نہیں بھاندے وے میرا ویر قدم قدم تے جناب محترم دین کو کنڈ بلینا ہے میرا سونا شریعت کنے پرے بجدا ہے دین کنے پرے بجدا ہے آج عافیت چاندی یہ خیریت چاندی یہ کامیابی چاندی یہ قبر روشن بناون چاندی واللہ اللہ دی قسم او میرے محبوب دی اتباع میرے محبوب دی سنت نال کر جا اے میرا سونا اے سنت دے راستے جنت دے راستے اللہ عمل دی توفیق عطا فرمائے محبوب دی سونے اخلاق والا سکو رب بناوے میرے